حضرات ذی وقار اللہ تبارک و تعالی دی توفیق دے نال پہلی مرتبہ نہایت ہی گرامی قدر حضرت مولانا قاری ارشد خلیق صاحب حفظہ اللہ تعالی اور انہاں دی پوری ٹیم، احباب جماعت، نمازی بھائی، انہاں دی دعوت ہے اس بڑی ہی کشادہ، بڑی ہی خوبصورت اور بڑی ہی دل نشین مسجد دے اندر تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اتنی پیاری دل نشین مسجد دیکھ کے دل بہت زیادہ باغ باغ ہویا، اور سب نالوں بڑی بات ہے کہ رات دا کافی حصہ بیت گیا ہے، تسی بڑی محبت، بڑی توجہ، بڑی خاموشی اور بڑے انہماک دے نال اللہ دے گھر تشریف فرماؤ۔ میں انشاءاللہ الرحمن بلا تاخیر اور بلا تمہید اپنی بات دا آغاز کرنا۔ جو خطابات توانوں سنانے مقصود سن، للکار شہید حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ خطاب فرما چکے ہیں، اور حضرت علامہ سید ضیاء اللہ شاہ صاحب بخاری حفظہ اللہ انہاں دا خطاب بھی تسی سن لیا، اور میرے تو فوراً بعد انشاءاللہ بڑا ہی عالمانہ فاضلانہ خطاب ساڑی جماعت دے عالم دین خطیب حضرت مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ انشاءاللہ فرمان گے۔ انہاں دی محبت ہے کہ انہاں نے مینوں وقت دیتا ہے، مسافر دی دعا اللہ رد نہیں کر دے۔ میں تواڈے لیے ایک دعا کرنا، یا اللہ جتھوں تک میری آواز جا رہی ہے انہاں نوں اپنی رحمت دے نال بیت اللہ دے حج نصیب فرما، اللہ پاک اپنی رحمت دے نال عمر نصیب فرما، اللہ پاک انہاں دے جو پیارے بیمار نے، خود بیمار نے، اللہ اپنی رحمت نال شفا عطا فرما، اور سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ حضرات ذی وقار، علامہ غزالی نے اپنی کتاب احیاء علوم الدین اندر حافظ ابن رجب، حافظ ابن قیم اور شیخ الاسلام ابن تیمیہ نے اپنی کتاباں اندر بات لکھی ہے کہ اے ایک نشانی ہے، ایک علامت ہے جس تو کوئی بھی آدمی پہچان سکتا ہے کہ میرے نال اللہ کتنا پیار کرتا ہے، اللہ دے پیغمبر کتنا پیار کرتے ہیں، اور کیا دل اندر میرے ایمان تر و تازہ ہے یا میرا ایمان مردہ ہے۔ اس سوال دے جواب اندر انہوں نے ایک بڑی خوبصورت بات لکھی ہے، وہ میں تواڈے پیش خدمت کرنا۔ وہ فرماندے نے کہ جدوں تسی مسجد اندر داخل ہوو نا، ادوں اپنی حرکات دیکھیا کرو، سکنات دیکھیا کرو، اکھاں دے اشارے دیکھیا کرو، اور اپنی بول چال دیکھیا کرو۔ اگر تے سر دے پیراں تو لے کے پیراں دے نوہاں تک واقعی تانوں اس گل دا احساس ہو جائے کہ کسی چودھری دے ڈیرے تے نہیں بیٹھے، گلی چ نہیں بیٹھے، بازار چ نہیں بیٹھے، اللہ دے گھر بیٹھے ہیں، ایتھے فرشتے نے، ایتھے قبولیت ہے، ایتھے بخشش ہے، ایتھے ملائکہ نے۔ وہ فرماندے نے اگر اللہ دے گھر آ کے بندہ سنجیدہ ہو جائے، وہ تے سکینت طاری ہو جائے اور دین دی گل ول متوجہ ہو جائے، اس گل دی دلیل ہے کہ او دے سینے چ ایمان تر و تازہ ہے، او دے نال اللہ بھی پیار کرتا ہے، او دے نال اللہ دے پیغمبر بھی پیار کرتے ہیں۔ اور انہوں نے لکھیا ہے کہ جڑا بندہ اللہ دے گھر دا حیا نہ کرے، حرکات و سکنات کنٹرول نہ کرے، توجہ رکھنا، تسی تے بڑی محبت نہ بیٹھے ہو، ورنہ غصہ نہ کرے ہو۔ ساڑیاں کانفرنساں انیاں برباد ہو گئیاں نے، میں کئی لوگاں نوں ویکھیا اسٹیج تے بہ کے فیس بکاں نہ کھیل دے، کوئی اکھ نہ اشارہ کرتا ہے، کوئی مذاق کرتا ہے، کوئی مولوی نوں ٹچکر کرتا ہے، اور وہ سمجھتے ہیں کہ میں پتہ نہیں کوئی بڑا مار کا پیا مارنا، حالاں اللہ دے گھر دی بے حرمتی کرن والا، اللہ پاک دے گھر دی عزت پامال کرن والا، اور انہیں فرق نہیں کیتا کہ میں خالہ جی دے ویڑے چ بیٹھا کہ اللہ دے گھر چ بیٹھا، ڈیرے چ بیٹھا کہ اللہ پاک دے گھر چ بیٹھا۔ یہ بہت بڑی بربادی۔ میں نے بخاری شریف دی ایک روایت یاد آئی ہے، میں تانوں سنانی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد میں بیٹھے سن تے دو بندے نا گلاں پہ کرتے سن۔ آپ نے فرمایا ادھر آ، تانوں کہہ رہے ہیں ادھر آ۔
बात सुनो। वो दोवें आ गए मेरे अल वेखे। हजरत फरमान लगे मन अंतुमा वमिन ऐन अंतुमा, कौन जे ते कित्थों आए जे? ओए कौन हो ते कित्थों आए? वो कहने लगे हजरत साहब असीं ताइफ तो आए। भाई जान अगली गल सुनिया। हजरत उमर ने फरमाया रजी अल्लाह ताला अन्हो ने कि तुसी परौने आए हो, मेहमान आए हो, तो मैं तुहानू माफ़ कर देना, वरना जिन्नी बेबाकी दे नाल तुसी मस्जिद च हरकतां करदे हो पे, गल्लां करदे हो पे, उच्ची उच्ची बोलदे हो पे, जे कोई तुसी ताइफ तो मेहमान ना आए होंदे ते मैं उमर अज तुहानू कोड़े मार मार के तुहाडी तबीयत साफ कर देंदा। लो जी मैं बयान फिर करांगा, बस मैं इन्नी गल करके ही मुतमईन हाँ कि मैं फैसलाबादों तुहाडे पिंड आने का हक अदा कर दिता है। मस्जिदां दीयां हुरमतां पमाल होण डईयां जे। जेड़ा मौलवी डके ना कि पुत्तर उच्ची नहीं बोलना, ओए मोबाइल ना नहीं खेलना, धौन मरोड़ के नहीं वेखना, ਉਹਦੇ लोग हथी पैंदे जे, ਉਹਦੀ किरदार कुशी करते जे, ਉਹਨੂੰ सूफी मौलवी कहते जे, ਉਹਨੂੰ बेइज्जत करते जे। अल्लाह की कसम साडे दिल मुर्दा हो गए जे। सारी जिंदगी मेरे भाईओ इस गल का ख्याल करियो कि रब दा घर जे, ਇਹਦਾ हया करियो, इत्थे फरिश्ते जे, ਇਹਦਾ हया करियो, ये बख्शिश खाना जे, ਇਹਦਾ हया करियो, ये रहमत दा अड्डा जे। ज़बाना होने के बावजूद गुंग हो जाया करो जो अल्लाह के घर आते हो। भाई जान एदा हुरमत, एदा वकार, एदा लिहाज रखिया जे, एदे नालों बड़ी कामयाबी कोई नहीं। एक मैं दुआ करनी है दिल दे दिल ना आमीन कि आज अल्लाह सानू अपने घरां दी हुरमत नसीब कर दे। ईसा बिन अयूब दे बारे शेख मोहतरम मैं किताब च पढ़िया, आंदे ने मा तकल्लमतु फिल मस्जिद मुंज़ 40 सना, मैनू 40 साल हो गए ने मैं मसीते आना, लेकिन मैं अल्लाह नू गवाह बना के कहना मैं 40 साल मस्जिद के ताल्लुक के अंदर अल्लाह नू गवाह बना के कहना मैं मस्जिद के अंदर 40 साल दुनिया की कभी एक गल भी नहीं की। साडा ते सत्यानाश इस शैतानी चरखे ने कर दिता। 38 वरी अपने मोबाइल ना खेड़दा है, वेंदा है, करदा है, सलाम बाद चो फिरदा है, मोबाइल पहले वेंदा है। नहीं यार अल्लाह राजी करना है। जवानों इधर वेखो, दिल मैले हो गए ने, दिल मुर्दा हो गए ने यार। अल्लाह के घर आओ, डरदे डरदे आओ यार, कंबदे आओ, रोंदे रोंदे अल्लाह के घर चो जाओ। मैं सिर्फ तुहानू अज इन्नी गल दसनी है, बयान मैं फिर करांगा। अल्लाह के घरां दी हुरमत का ख्याल रखियो। तुसी मुसलमान हो, अल्लाह का बहुत शुक्र अदा करया करो। अल्लाह पाक ने इस कायनात का सब नालों कीमती खजाना दीने इस्लाम अल्लाह ने तुहानू अता फरमा दिता है। भाईजान शुक्र अदा करो, अल्लाह ने पुत दिते ने, शुक्र अदा करो रब ने जिमीदारा दिता है, शुक्र अदा करो रब ने जवानी दी है, शुक्र अदा करो अल्लाह ने सेहत दी है, शुक्र अदा करो अल्लाह ने कारोबार दिता है। अखां खोलियो, सब नालों बहुता इस गल का शुक्र अदा करिया जे अल्लाह ताड़ी मेहरबानी मेरे जे निकम्मे गुनाहगार बंदे नूं तो अपनी रहमत दे नाल मुसलमान बना दिता है। 6 अरब तो बहुते इंसान ने जड़े काफर ने, कई ईसाई ने, मसीही ने, कई यहूदी ने, कई बुद्धमत ने, कई कम्युनिस्ट ने, कई दहरिए ने, कई हिंदू ने, कई सिख ने। अल्लाह की कसम इन्ना इन्ना गंदा शिरक हो रहा जे दुनिया ते तुसी तसव्वुर नहीं कर सकते। और मैं गूगल ते बैठना, नेट ते बैठना, एक नवा फितना उठ पे। पता की आंदे ने जी सारे मज़ाहब एक जैसे हैं, तमाम मज़ाहिब की तालीमात एक जैसी हैं। सारे मिलके बोलो इस्लाम की इज्जत ते अजमत का कोई मजहब मुकाबला कर सकता? इस कायनात का सच्चा ते सुच्चा ते सब नालों उच्चा दीन अल्लाह की कसम सिर्फ दीन इस्लाम है। सारे बोलो सारे दीन सारे मजहब बराबर हो सकते? तुहानू गल दी समझ नहीं आई, तवज्जो रखना। तुहाडे गुआढ़ी जिहड़े ने ए नाल दे हिंदू, एक गां का पेशाब पींदे ने, असीं जमजम पीने। मेरे सीने ठंड पा दिओ, गावां दा नहीं गावां दा पेशाब पीने वाले ते जमजम दा पानी पीने वाले बराबर हो सकते? मिनिस्टर है, वजीर है, डिग्रियां ने, तवज्जो रखना, सारा कुछ है, टाई लाई है, गां दे पिछे खलोता है, इंज बुक बनाया,
گاں پیشاب پی کر دی ہے، یہ بدبخت بک بنا کے تے گاں دا پیشاب پی جا رہے ہیں۔ گائے دا پیشاب پین والے زمزم پین والے دی برابری کر سکتے۔ اچھا میں سری لنکا ایک دورے تے گیا چند ماہ پہلے، استغفر اللہ علیہ باللہ، اے کرونا آیا نا، کرونا دی وجہ تو اینا دی حالت پتہ کیجئے غیر مسلمان دی، اے جنہ بتاں تے مورتیاں دی پوجا کر دینے نا، اپنیاں بتانو، اپنیاں مورتیاں، اپنے جھوٹے خداوانو کرونا تو بچان واسطے اللہ دی قسمیں اپنے چرچاں دے اندر تے معبد خانیاں دے اندر اپنے خداوانو سپرے کر دے پھر دے، اپنے خداوانو کی کر دے پھر دے۔ اچھا میں نے ایک چھوٹا جا جملہ بولنا ہے، تسی نا گل سنو، بہتا نہیں اونچی بولنا سارے ہیں تے بولنا آہستہ ہے۔ جدوں میں نا سارے بولو، اور جڑے 3-4 پہلے ٹل ہوندے نے نا تھوڑا جا ہور لا دیندے نے، انج نہیں کرنا، سارے بولنا ہے تے دھیمے پن نہ بولنا ہے۔ میں ایک جملہ بولنا ہے، تسی نا ٹڈو ہو کے اج کہنا ہے، دلوں ہو کے الحمدللہ۔ پہلے جملہ سن لو، مسلمانوں تانوں اسلام مبارک ہوئے، مسلمانوں تانوں اسلام مبارک ہوئے۔ اب میں ہندو دھرم نو پڑھیا، ہندو دھرم کی ہے، کئیاں ہستیاں نو خدا مندے نے، خدائی اختیار کئیاں نو دیتے نے۔ اے مسیحیت کی ہے، آندے نے خدا باپ بھی خدا، بیٹا عیسیٰ بھی خدا۔ توجہ میرے وال بھائی، اور بیٹا کی مسئلہ تینے بیٹھ جا ایک جگہ تے، ہن بھئی کسی نے اٹھنا نہیں، کیونکہ میں تہاڈا ذوق ویکھ کے نا ایک بڑی منفرد چیز بیان کر لگا، توجہ میرے وال رکھ۔ ہندو جڑے نے کئیاں ہستیاں نو خدا آندے نے، تے جڑے مسیحی نے وہ آندے نے باپ بھی خدا، بیٹا عیسیٰ بھی خدا، روح القدس بھی خدا، تینے مل کے ایک خدا۔ کہو استغفر اللہ۔ حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا آندے نے، روح القدس نو خدا آندے نے، عیسیٰ نو خدا آندے نے، باپ نو خدا آندے نے۔ مسلمانوں تو انو اسلام مبارک ہوئے۔ اسی کی آنے ہیں، اسی آنے ہیں لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ وکو وک شکلاں دنیا رنگ رنگ دی، ساری مخلوق دے کولو منگ دی، کلا یہ اور آکھا اس سارے جگ دا، سارا ہی کمال ساڑے کلے رب دا۔ اپنی قدرت نال اونے نقشے کٹے نے، ایک ٹہنی اتے پھل مٹھے کٹے نے، اللہ سارے بوٹے انگو پانی ایک لگدا، سارا ہی کمال ساڑے کلے رب دا۔ اہل حدیثو تسی بڑے خوش نصیب جے، تانوں دولت ملی قرآن تے حدیث جے، اے نہیں سودا کسے بھی دکانوں لبدا، سارا ہی کمال ساڈے کلے رب دا۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے توانوں کائنات دا سچا تے سچا تے سارے نالوں اچا دین اسلام عطا کر دیتا ہے۔ اچھا گل سنے، شرابہ تاں پینا ہے کلمہ پڑھ کے، زنا تاں کرنا ہے کلمہ پڑھ کے، مسلمانہ دیاں بچیاں دی عزت تاں لٹنا ہے کلمہ پڑھ کے، کہ تینوں گاٹا نہیں کٹوانا پیا، تیرے وڈیاں نو گاٹا نہیں کٹوانا پیا۔ گل سنو جوانا، کدی کلیاں بہ کے اس گل نو چٹھی آئی؟ چل مدینے چلیے، چل میدان احد چلیے۔ میرے نبی پاک تشریف فرمان ہے، سر بھی زخمی ہے، دندان بھی شہید نے، جگر تھامیا جے، چہرہ خون نہ لہو لہانے لت پاتے، تے میرے نبی پاک دے سامنے نبی پاک دے 70 یاراں دیاں لاشاں پئیاں نے۔ تواڈے پنڈ اسلام ایویں آ گئے، تانوں نماز ایویں مل گئی ہے، تانوں سجدہ ایویں مل گیا ہے۔
بھائی جان اے دے واسطے ساڑھے اسلاف نے بڑی محنت کیتی ہے، محدثین نے بڑی محنت کیتی ہے، تابعین نے بڑی محنت کیتی ہے، تبع تابعین نے بڑی محنت کیتی ہے، اصحاب رسول اہل بیت نے بڑی محنت کیتی ہے۔ اوہ اللہ دے بندیو جڑا آج تو اڈے پینڈ دین اسلام پہنچی ہے، آمینہ دے در یتیم علیہ السلام نے اپنا آپ زخمی کروایا ہے، لہو لہان کروایا ہے، اور اس پینڈ جڑا دین پہنچی ہے، بیک وقت میرے پیغمبر نے اپنے 70 صحابہ دا لاشا اٹھایا ہے۔ پچھو میرے شہر اہل حدیث، میری جماعت دے قائد امیر، آج جڑا اللہ پاک نے تو انہوں سچا سچا دین عطا کیتا ہے، مسلک عطا کیتا ہے، قربانیاں دیاں داستانہ۔ یار کسے پینڈ 7 بندے بیک وقت فوت ہو جاننا تے پورے پینڈ اگ لگ جاندی کہ حرام مچ جاندا ہے۔ کدی کلا میں شراب نو گھٹلان تو پہلے سوچی ادو تیرے نبی پاک دی کی کیفیت ہوئے گی جدو 70 صحابہ، پھر نبی پاک ایک ایک قبر کئی صحابہ دفن کر رہے ہیں۔ یہ ایک دفعہ نہیں ہویا، شیخ کہانی کو پوچھ لو، چرب زبان لوگ آئے تھے آگے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام اسی نا اپنے پینڈ نا لوگاں نو قرآن پڑھانا ہے تے سانو نا کچھ کاری دے دے۔ نبی علیہ السلام دے کول کوئی 70 دے قریب قاری سن، حافظ سن، عالم سن، تے نبی علیہ السلام دے دل دی بڑی خواہش ہے کہ لوگ قرآن پڑھ جان۔ لوگ قرآن تسی پڑھے ہیں؟ ہاں جی الحمدللہ تے تسی کہن دے ہو، غصہ نہ کرے ہو، میں تاڑے چو 170 بندے اکٹھے کر سکنا، کھڑے کر سکنا جنہاں نو آیت الکرسی دا ترجمہ نہیں ہوندا۔ کیڑی طرز ہے جڑی تسی نہیں سنی، کیڑا جلسہ ہے جڑا تسی نہیں سنیا، کیڑا من پسند شعر ہے جڑا اپنے خطبہ کو تسی نہیں سنیا، کیوں نہیں آیت الکرسی دا ترجمہ آیا؟ قل اعوذ برب الفلق من شر ما خلق، کیوں نہیں سورہ فلق دا ترجمہ آیا؟ رب دا واسطہ دے کے کہنا اینا بچیاں نو ٹھیکے تے قرآن دیتا جے، اللہ دا واسطہ میرے جوانوں جنہ دی عمر 45 سال ہے، 40 سال ہے، 35 سال ہے، میرے جوانوں ہتھاں چ نورانی کہہ دے پکڑو قرآن دے طالب علم بڑھو۔ بڑی خواہش نبی پاک دی کہ وہ قرآن سے جان، آپ نے 70 دے 70 کاری توڑ دیتے، وہ ایڈے بدکماش نکلے، ایڈے ظالم نکلے۔ توجہ رکھے اور نہ بدبختہ نے میرے نبی پاک دے 70 دے 70 عالم کاری صحابہ پہ دردی دے نال شہید کر دیا۔ نبی پاک دیاں راتاں دی نیند اڑ گئی، تو اڈے پینڈ اج جلسہ انجی ہو رہا، بس میں اتھوں گڈی 'چ بیٹھا تاڈے پینڈ آ گئے۔ اپنے خطبہ دیاں قربانیاں تیل دیاں کڑائیاں چیناں نو سٹیا گیا ہے، تو شراباں پینا ہے، تو جنوں چاہنا ہے گندی کال کرنا ہے، گندے تلق رکھنا ہے، زنا کرنا ہے، آنا میں ٹھٹی ٹھٹی موبائل نو لاگ لائے نے، کسے نو کوئی خبر نہیں، راتاں کالیاں باتاں کالیاں سب کچھ کالا۔ بس یار میں نہیں گالی کرنی ہے بھائیو، نہ مسجداں دا حیا رہ گیا ہے، نہ کوئی اسلام دا حیا رہ گیا ہے۔ شکر کرو اللہ پاک نے دین اسلام دیتا ہے، ورنہ اسلام دا قدر پوچھنا ہی تے جا جا کے حبشے دے بلال کو پوچھ لے، جامار بن یاسر کو پوچھ لے۔ خیر میں اللہ دی توفیق دے نال ایک دو تو اڑنا ضروری باتاں کرنیاں نے، لیکن نہ ذرا دلوں ہو کہ ایک واری منو الحمدللہ سنا دیو۔ مسلمانوں تو انہوں اسلام مبارک، گھر بیٹھے ہی سارا کچھ مل گیا ہے۔ قائد جماعت، قائد جمعیت جدوں آواز مارن، دین واسطے اکٹھ کرن، کفر دے خلاف بلان، اللہ دے بندیو اتفاق اور اتحاد دے نال ملک پاکستان دی محبت، دین دی محبت، ملک دی سالمیت لے کے اکٹھے ہو کے نکلو اور کفر دا مقابلہ کرو۔ اس ٹائم کفر بہت زیادہ متحرک ہے۔ میں ایک دعا کرنا صدقے دے اللہ آمین کیو، اللہ اسلام تے زندہ رکھی، اللہ اسلام تے موت نصیب فرمائے۔ فرمایا اچھا تو انہوں پتہ ہے استغفر اللہ علیہ باللہ، تسی اللہ نو وحدہ لا شریک مانتے ہو، لوگاں دا پتہ تقریباً 3.5 ارب تو زائد انسان ایسے نے جنہاں نے ایم اے انگلش کیتا ہے اور پتہ نہیں کی کچھ کیتا ہے، تے انہاں دا عقیدہ پتہ کی ہے کہ حضرت عیسیٰ رب دا بیٹا بھی ہے کہ حضرت عیسیٰ خدا بھی ہے، کہ رب دا بیٹا عیسیٰ سولی بھی چڑھے ہے، پھر 3 دن قبر چ بھی رہا ہے، پھر قبر چو باہر نکل کے 40 دن واز بھی کرتا رہا۔ وہ آدھے نے جڑا اے عقیدہ نہیں رکھے گا اس بندے دی بخشش ہو ہی نہیں سکتی۔
اچھی بولو جڑا خدا ہوئے سونی چڑھتا ہے جڑا خدا ہوئے قبر جتے اندر رہندا ہے پھر منو اج کہن دیو مسلمانوں تو انو اسلام مبارک ہوئے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا کہ فرمایا ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل من وہو فی الآخرۃ من الخاسرین کہ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون صرف میں اللہ دی توفیق نہ تواڈے نال تین گلاں دسنا وا کسے ہندو نہ گل ہو جائے عیسائی نہ گل ہو جائے بدھ مت نہ گل ہو جائے کسے مسیحی نہ گل ہو جائے یہودی نہ گل ہو جائے اللہ پاک نے تانوں سچا تے سچا دے سب نالوں اونچا دین کیوں عطا کیتا ہے کیڑا عطا کیتا ہے اودی دلیل کی ہے سب نالوں پہلی بات تے غور کرو اللہ پاک نے تانوں جامع دین عطا فرمایا ہے اللہ پاک نے تانوں عالمگیر دین عطا فرمایا ہے اللہ نے جڑا تانوں دین اسلام عطا کیتا ہے اے تہاڈیاں ضرورتاں پوریاں کردا ہے اسلام کنگھی دا طریقہ بیان کردا ہے اسلام جوتا پاؤن دا طریقہ بیان کردا ہے اسلام بیت الخلا تو لے کے ایوان خلیفہ تک دے سارے احکامات بیان کردا ہے اسلام سیاست دا طریقہ بیان کردا ہے معاشرت دا طریقہ بیان کردا ہے معیشت دا طریقہ بیان کردا ہے اخلاقیات دا طریقہ بیان کردا ہے عبادت دا طریقہ بیان کردا ہے مسلمانوں اللہ پاک نے تانوں دین اسلام دے کے تہاڈیاں دنیا تے آخرت دیاں ساریاں ضرورتاں پوریاں کر دیتیاں نے تائی میں کہہ رہے ہیں اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا یہودیت نو پڑھیا ہے مسیحیت نو پڑھیا ہے جنہ چائنا ہے نا بدھ مت لوگاں نال پڑھیا ہے انہاں دیاں میں کتاباں ویندا رہنا ہندوؤں دے وید پڑھے نے سکھزم سب کچھ دا میں مطالعہ کیتا ہے اللہ دی قسم انہاں کول کچھ نہیں جے کوئی دستور حیات نہیں جے کوئی لا نہیں جے کوئی احکامات نہیں جے کوئی تعلیمات نہیں جے اللہ پاک نے آمینہ دے لال نو کل کے دین اسلام دے کے اللہ پاک نے ساڈیاں ساریاں ضرورتاں پوریاں فرما دتی تے ساڈے تے بابا جی بڑے پہلے گل کر گئے کیڑی سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کسر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سدے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی اُراں پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ نے تو انو جامع دین دیتا ہے کوئی مذہب نہ جامع نہیں دے دوسری اپنے اسلام دی خوبی سن لو اللہ پاک نے تو انو پیار والا دین دیتا ہے محبت والا دین دیتا ہے نرمی والا دین دیتا ہے اللہ نے تو انو رحم دلی والا دین دیتا ہے ساڑھے تے دین اندر انہی نرمی تے رحم دلی ہے میں تے حدیث دیا کتاباں جو پڑھے ہے نبی پاک جدوں جہادی قافلے لے کے جاندے نبی پاک رات نو جدوں کسے جنگل چ پڑاؤ ڈال دے صحرا اندر پڑاؤ ڈال دے نبی پاک فرمان دے سی آبا اونٹھاں دیاں کاٹھیاں بھی لا دو انہاں دیاں مہاراں بھی لا دو اونٹھاں نو آزاد کر دیو تاکہ کسی اونٹ نو تکلیف نہ پہنچے جانور بھی رات آرام نال گزار لوے نبی علیہ السلام آئے پرندیاں نو بن کے جانوراں نو بن کے نشانہ بازی کر دے سن نبی علیہ السلام نے حرام قرار دیتا ہے نبی پاک نے فرمایا کہ بی بی بلی تے ظلم دی وجہ تو جہنم ٹر گئی اے جوانوں کن کھول کے سنیا جے سنگ دل بندے دا اسلام نال کوئی تعلق نہیں دے باپ نو گھورنا ہے باپ نو مندہ بولنا ہے ماں دے کولو بددعاواں لینا ہے ماں نو دکھی کرنا ہے بھیناں دے حق مارنا ہے اللہ دی قسم او ویریو
جڑا بندہ سنگ دے لے جڑا بندہ ظلم کردا ہے انہیں اسلام دا مزہ ہی نہیں جے چکھیا اسلام دے اندر ہی نہیں جے اتریا ورنہ اسلام تے ایڈا مٹھا تے ٹھنڈا تے پیارا دین ہے ایک صحابی نبی پاک مڑائے دے کہنے لگے انی لأذبح الشاة فأرحمها اللہ دے نبی میں تے اینا اسلام نے منو رحم دل کر دیتا ہے جدوں میں بکری ذبح کرنا اللہ دے نبی میں ایلی چھری لکو کے رکھنا چھری نو تیز کر کے رکھنا تے میں تیزی دے نال گردن تے چھری چلا دینا اللہ دے نبی میں تے کدی بکری تے بھی ظلم نہیں کیتا آقا فرما دے نے پروانیاں تو زمین تے بکری تے رحم کرنا ہے عرش بری تے اللہ تیرے لئے رحمتاں دے سارے دروازے کھول دیتا ہے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یوں بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی جس نے گالی اسے بھی دعا دی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا یار سینے ٹھنڈ پاؤ ہاں مسلمانوں تو اسلام مبارک اچھا تو انہیں کہ تیسری گال دسنا سچا تے سچا تے سب نالو اچا دین صرف دین اسلام ہے تین گلاں تو نہ کرنیاں نے دو میں کر لیاں نے ایک جامع دین ہے کسے مذہب اندر جامعیت نہیں اور جو رحم دلی جو پیار جو محبت جو اخوت اس دین اسلام اندر ہے دنیا دے کسے دھرم اندر نہیں اور تیسری گال تے ذرا غور فرمانا اللہ تبارک و تعالیٰ نے جڑا مینوں تینوں دین دیتا ہے اللہ تبارک و تعالیٰ نے جڑا اسلام دیتا ہے اللہ پاک نے سانو قرآن دے کے تے دنیا دے سارے مذہب اندروں انمول کر دیتا ہے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ کوئی ساتھی میرے کو بائبل لے کے آیا ہے جڑی رومن کیتھولک لوگاں دی بائبل ہے نا وہ دے 72 باب نے کسے دے 66 باب نے کوئی انجیل برناباس نو نہیں مندا کسے مذہب دے کول کسے دھرم دے کول کوئی صحیفہ کوئی آسمانی کتاب اصلالت اندر موجود نہیں مسلمانوں کو انو اسلام مبارک ہوئے کیوں لائیے میرے کو امریکہ دا قرآن لائیے میرے کو افریقہ دا قرآن لائیے میرے کو عرب دا قرآن لائیے میرے کو غرب دا قرآن اللہ حدیث دی قسم اٹھا کے کہنا دنیا دے کسے کونے چوں قرآن لے کے آؤ وہ دے 30 پارے دکھلاواں گا اللہ دی توفیق نے 114 سورتاں دکھلاواں گرامی قدر امیر ضلع دی موجودگی اندر کہنا چاہنا توجہ رکھنا تاکہ بات چھیتی سمجھ آ جائے گل میں نیڑے وہ ختم کر دیا پورے جگ دے مذاہب ایک پاسے اسلام سہانا ایک پاسے پورے جگ دے صحیفے ایک پاسے قرآن سہانا ایک پاسے وسوہا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے کوئی نال کواڑے
بت پن کے بل فعلہ کبیرہم آکھے کہ کل جال حق دے اشارے تھیں بت توڑ گرانا ایک پاسے تو انہوں میں نا واقعہ سنانا حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اونا دے خداواں دے گٹے گوٹے پنے نا کنہ دے جھوٹے خداواں دے گٹے گوٹے پنے دے کہنے لگے ساڑھے مبودان دے گٹے گوٹے کنے پنے نے حضرت فرمان لگے بل فعلہ کبیرہم وڈے نو پوچھو بل بلکہ فعلہ کیتا ہے کیا ہے کبیرہم ان کے بڑے نے وڈے نو پوچھو حضرت نے بت پن کیا کیا بل فعلہ کبیرہم ایدر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو مکہ فتح کیتا توجہ رکھیا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کعبۃ اللہ دا چکر لایا نالے نبی پاک بت پنی جا رہے ہیں تے نالے نبی پاک کہہ رہے ہیں قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا کواڑے بت پن کے بل فعلہ کبیرہم آکھے کہ قل جال حق دے اشارے تھیں بت توڑ گرانا ایک پاسے سوڑی دا ہلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے رب نفسی آوازہ ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے او دیاں جگ وچ تھما پیانی سن کلمہ پڑھ لیا کئیانی تے کوئی قوم دے حق بدعا منگدا ایتھے سینے نڑ لانا ایک پاسے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا مسلمانوں تو اسلام مبارک گل سنو یار میں ہن آخر تے تہاڈے نال دو گلاں کرنیاں نے یار جی تہانوں گاٹے نہیں کٹوانے پے لاشاں نہیں اٹھانیاں پیاں مسلمان 70 ایک ٹائم چ نہیں دفنانے پے یار شراباں نہیں پینیاں یار حرام نہیں کھانا یار سودی کاروبار نہیں کرنا نہ یار ایک شادی کرو دوجی کرو تیجی کرو چوتھی کرو یار زنا نہیں کرنا یار نہیں گندے کام نہیں کرنے یار کلمہ پڑھ لے یار مر گیا تے اللہ نو کیڑا منہ وکھانا ہے سونے نو کیڑا منہ وکھانا ہے چھڑ دے یار نجائز تلقا تینوں اللہ نے وے شادی دے 4 موقع دیتے اے کالخ لے کے مر جانا صرف 2 گلاں میریاں سن لے جے تینوں اسلام دا قدر ہے نا اپنے دل نو بغض تو پاک کر لے اپنے دل چ مسلماناں دا بغض نہ رکھیا کر اینی گل ذہن چ رکھ کے اپنے مسلمان نو معاف کر دیا کر اے اللہ نو وحدہ لا شریک مندا ہے تے مدینے والے نو اللہ دا آخری نبی مندا اللہ جانتا ہے دل کباڑ خانے بڑے نے اینا بغض اینا حسد اینی نفرت نہ یار نبی علیہ السلام نے فرمایا کائنات دا بدترین انسان ہے جڑا اپنے دل چ بغض پالدا ہے ویکھو یار گل سنو میں پہلی باری تواڈے پنڈ آیا اظہار کر دینا ارشد خلیق صاحب نے ٹیلی فون تے پہلی ملاقات ہوئی ہے بڑے پیارے نفیس آدمی ماشاءاللہ اللہ انہاں دی جوانی زندگی وچ برکت فرمائے لیکن اللہ نہ کرے تسی میرے نال گوادی گھاٹی کرو زیادتی کرو میں ایتھوں گسے ہی ٹر جاں گڈی وچ بیٹھ جاں فیصل آباد ٹر جاں جے میرے دل چ رتی وی ایمان ہے نا تے مینوں سون تو پہلے پتہ کی کرنا چاہیے راسخ نہیں ہاں پتہ نہیں صبح اٹھنا کہ نہیں اٹھنا یا اللہ کوئی گل نہیں وادی گھاٹی اوتھے ہو ہی گئی پاویں زیادتی میری ہے یا پاویں انہاں دی اللہ مینوں بھی معاف کر دے تے انہاں نوں بھی معاف کر یار 20 سال پرانیاں گلاں کنڈا مار کے بیٹھے شکی بھن نہ مرن جیل مکا کے بیٹھے اوے درندہ ہے کہ انسان ہے کہ مسلمان ہے شکی بھن دا حق مار کے بیٹھے حرام خور بندے دا اسلام نہ کی تعلق ہے زانی دا اسلام نہ کی تعلق ہے اسلام تے زنا بس یار جی اللہ نے گھر بیٹھے اسلام دے دیتا ہے دل چ بغض نہیں رکھنا دل چ حسد نہیں رکھنا دل چ کینہ نہیں رکھنا
ورنہ نبی پاک نے فرمایا سوموار تے جمعرات نوں بندے دیاں نیکیاں اللہ دی بارگاہ وچ پیش ہوندیاں نے جے دل چ جاڑا ماڑا ہوئے اللہ اس بدبخت دیاں نیکیاں قبول ہی نہیں کردا یعقوبی بن جاؤ تے یوسفی بن جاؤ گل میری مک گئی جے کی مانا یعقوبی بن جاؤ تے یوسفی بن جاؤ جنہ بھراواں نے یوسف نوں کھوہ وچ سٹیا کہن لگے بھراوا یوسفا معاف کر دے تے کہن لگے ابا جی معاف کر دیو گل سنیو معصوم نوں کتھے سٹیا سی تے ہن کی پہ منگدے نے تے حضرت یعقوب فرماندے نے پترو جاؤ میں بھی تانوں معاف کیتا تے میں اللہ کو دعا کرنا اللہ میرے پتراں نوں معاف کر دے بھائی جان یار ہی تے اگے بڑے تلاج تھوڑے اسی کنے کہلے حدیث کنے کا یار دلاں چ یار نرمی پیدا کریے آخری ایک گل تانوں ذکر دسنا ہے وظیفہ دسنا ہے کم از کم 3 باری صبح پڑھے ہو تے 3 باری شام پڑھے ہو اللہ تعالیٰ دنیا تے آخرت دا ہر خزانہ تے ہر نعمت تے ہر رحمت تے برکت اللہ اس وظیفے دی برکت دے نال عطا کر دے گا چھوٹا جہا وظیفہ دس چلا یاد کر لو کیڑا وظیفہ رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا منع کیے اے میرے اللہ میں تانوں اپنا داتا من کے خوش ہوا اسلام نو اپنا دین من کے خوش ہوا تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی تے رسول من کے خوش ہوا ساڈا داتا کون ہے ہولی بولے ساڈا داتا کون ہے میں نے انج تقریر پیا کردا ہاں تے ایک دن آ بھرا نہیں بیٹھا سبز پگڑی والا نے کہ بابا میرے کول بیٹھا تے میں کہا ساڈا داتا کون ہے وہ بندے کہن عرش والا وہ آندا نہیں مولوی لاہور والا نے ہساؤن لی گل نہیں سنائی میں کہا بابا جی گل سنو با وضو بیٹھا مسیتے بیٹھا ایک گل دا جواب دے دیو مسلک چھڈ دیاں گا سونے چ تول دیاں گا ایک گل دا جواب دے دیو تسی آکھیا داتا لاہور والا مطلب کہ روٹی دین والا لاہور والا پالن پوسن والا لاہور والا میں کہا چھوٹی جی گل دسو جدوں لاہور والے داتا صاحب پیدا نہیں سن ہوئے ادوں داتا کون سی تینوں 10 سال پتر نہ ملے 15 سال صحت نہ ملے من پسندی روٹی بوٹی تنخواہ نہ ملے غداری کرنے بے وفائی کرنے شرکیہ تویز پانے چھلے کڑے پر دھاگے پانے تیرا رب نہ کی تعلق ہے تیرا اسلام نہ کی تعلق ہے چند دن پہلے ایک بندہ وضو کر لگا وہ میرا شاگرد ہے انہیں نہ اتنے تویز پایا میں کہا اورا آ گیا کینچی نہ کھولیا واقعہ مختصر تویز تے پتہ کی لکھا یا علی یا فرعون یا حمان ساری زندگی بیٹا نہ ملے ساری زندگی تینوں صحت نہ ملے اچھی بولو رب نہ شرک کرنا اے رب نہ غداری کرنی مسلمانوں تو انو اسلام مبارک ہوئے اہل حدیثوں تو انو قرآن و حدیث مبارک ہوئے اسلام قرآن و حدیث کا نام ہے بولو اسی کو نمی بستی بنائی چوپو بنائی جے نمی ہستی بنائی نمی پگڑی بنائی اسی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ دا آخری نبی من کے خوش جب تک اہل حدیث اللہ دی زمین تے زندہ ہے بدعت دے دروازے بند کر کے رکھے گا اور انشاءاللہ نبی پاک دی سنت دا پرچار کرتا ہے اسی نبی پاک نو محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی من کے خوش ہیں کیاں کنے خوش ہیں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نوں وی کر کے تو خنوار دیواں ایسے نبی اتوں وطنوار دیواں میں اولاد پھینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا تسی میرے لو جیب چھپا لو میرے توفہ
مسلمانوں تو اسلام مبارک ہو شیخ جے اے ہن ادھے بولے تے میں تقریر پھر شروع کر دوں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا بس یار گل سنو لڑنا نہیں یار آپس وادی گھاٹی ہوئی جاندی ہے بالخصوص جدوں دیکھو گل سنو آخر نیند پیاری ہے آخر عمر ہے جو بھی ہے بڑھاپا ہے شیخ دی عمر 50 تو زیادہ ہے لیکن صرف مسلک واسطے جماعت واسطے دین واسطے دیکھ لو رات دے 12 بجے بھی تہاڈی خدمت حاضر نے جماعت جدوں بلائے لبیک آکھیا کرو پیار کریا کرو درگزری کریا کرو محبتاں کریا کرو آخری گل یار میری سن لو فجر دی نماز جماعت نہ پڑھیا کرو کی خیال ہے انشاءاللہ ٹھلی ہے جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا چودھری جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا چودھری تیریاں میریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا یار سدا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا تے نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافر کی جھگڑا نہ تو رہنا بس یار اللہ نو جا کے ملنا ہے توحید لے کے جاؤ محبتاں لے کے جاؤ سنت لے کے جاؤ گل سنو یار زنا چ لپڑ کے نہیں جانا یار سود کھا کے نہیں جانا لڑ کے نہیں جانا مسند احمد ایک میں حدیث پڑھی ہے جدن دی پڑھی ہے نا اللہ اکبر میں تانوں ایمان دی حالت نہیں دس سکدا نبی الاسلام بیمار ہوئے آپ نے فرمایا یا عائشہ انفقی فی سبیل اللہ عائشہ اے جڑے تھوڑے جے دینار نے نا اللہ دے راستے وچ صدقہ کر دے اما جان فرماندی نے نبی پاک علیہ السلام بیمار سن میں بھول گئی میں نہ صدقہ کر سکی اللہ دا کرنا اللہ پاک نے نبی پاک کو صحت دے دیتی آپ نے فرمایا یا عائشہ انفقتی اے جڑے تینوں صدقے واسطے دینار دیتے سن اللہ دے راستے دے چھڈے حق حلال دے سن فرمایا نہیں بھول گئی ہاں جڑا تواڈے نبی پاک نے جواب دیتا ہے نا قسمے کتے میرے کول کوئی قلم دعات ہوئے تواڈے متھیاں تے لکھ دواں پورے دین دا خلاصہ ہے نبی پاک نے فرمایا عائشہ کرمالی اجے تک نہیں تو صدقہ کیتے جی اس حالت چ مینوں موت آ جاندی تے میں اپنے رب دا سامنا کیویں کردا یار کالیاں کالاں کردے مر گئے گندے تلکات رکھ کے مر گئے یار دلاں وچ بغض پال کے مر گئے یار مالک دے سامنے کیویں جاواں ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی سینے ٹھنڈ پاؤ مسلمانوں تانوں اسلام مبارک ہوئے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین اکرم اسلامک چینل سبسکرائب کرو سارے ساتھی کرو گے نا انشاءاللہ اللہ برکت